السلام علیکم دوستو، شاہی ٹریکٹر تلگان دے وچ اپنے تمام ویرن نو خوش آمدید۔ یقینا دوستو تسی سارے ٹھیک ٹھاک ہو، تے ساری دعا ہے جتھے پیر ہونے انشاءاللہ خیر ہونے۔ دوستو اج اسی تسی واسطے ٹریکٹر گن کے ایم ایس 375 اولڈ ماڈل ٹریکٹر ہے، 1994 ماڈل ٹریکٹر ہے، تے ماشاءاللہ جڑا نا جینیئل مکمل جینیئل حالت وچ تساں ملنے والا ٹریکٹر دی پوری معلومات اپنے پیروں تک پہنچائیں۔ لیکن اس سے پہلے گزارش کر سا کہ ویڈیو لائک تے چینل نو سبسکرائب کر کے نال ہی نال ویڈیو شیئر کر دیا جائے تاکہ کسی ہور دے کام وی آ سکے۔ تے دوستو اس ٹریکٹر دی لوکیشن، استعمال کا رابطہ نمبر اور اسی ڈیمانڈ پوری معلومات پوچھ سکیں۔ ان شاء اللہ ٹریکٹر دی کنڈیشن تسی چیک کر سکتے ہو، انجن دی کنڈیشن، پی ٹی دی کنڈیشن چیک کر سکتے ہو۔ جینیئن کلر تے تساں ان شاء اللہ ٹریکٹر ملنے والا دوستو۔ تے دوسری سائڈ ٹریکٹر چیک کر سکتے ہو، گیئرس تھوڑے سامنے موجود ہے، ٹریکٹر دی تصویراں ساڈے کول جویں جویں آئیاں تساں تک پہنچا دتیاں۔ تے باقی مزید جڑی کمی بیشی ہو سی او تسی انہاں دے مالکاں نال رابطہ کر کے انہاں کول تصویراں مزید بھی منگوا سکدے ہو دوستو۔ باقی شو دی کنڈیشن وی تہاڈے سامنے، اولڈ ماڈل ٹریکٹر 1994، چونکہ اس دی کنڈیشن جویں اولڈ ماڈل اسی طریقے نال مل رہی ہے۔ تے باقی ٹائر ٹریکٹر دے بالکل نویں، انجن گیئر سے بالکل بے آواز دستا وینا پیا، ٹوب ہنڈے دا بالکل مکمل بے آواز ہے، اور جینیئن حالت ہے دوستو۔ کسی قسم کی کوئی ٹوٹ پھاٹ ٹریکٹر دے وچ کوئی نہیں۔ اس ٹریکٹر دی جڑی ڈیمانڈ ہے دوستو وہ 16 لاکھ روپے ڈیمانڈ ہے، تے موقع تے تھوڑی بہت پیار محبت ضرور کیتے ہوئے سی۔ تے باقی جڑا اس دی لوکیشن ہے وہ لال اڈا ملتان ہے۔ اس دی لوکیشن تے اس دے رہے جڑے مالک ہیں انہاں دا رابطہ نمبر تسی نوٹ کر کے لو، 0306-5496-302، 0306-5496-302۔ تے دوستو اگر تسی کول وی ٹریکٹر، ہل، بلیڈ، تھریشر، ٹرالی، کوئی بھی چیز فور سیل ہوئے تسی بیچنا چاہنا ہو تو ساڈے تک پہنچا سکدے ہو۔ ساڈا واٹس ایپ نمبر سامنے سکرین تے شو ہوندا پیا، اس تے تسی ساڈے تک تصویراں سینڈ کر سکدے ہو۔ ویڈیو بالکل فری دے وچ لائیو ہوندی، اور دوستو اس چینل دا جڑا مقصد ہے وہ غریب اور مستحق افراد دی مدد ہے۔ اس دی 50% ارننگ انشاءاللہ مستحق افراد تک ملنے والی۔ تے دوستو سارے دوستوں کی گزارش کیتی ہوئی کہ اس چینل دی ویڈیو نو پورا پورا ویڈیو ویکھیا کرو، اور دوسرے نال ویڈیو نو لائک ضرور کیتا کرو۔ لائک نال تھوڑا کوئی نقصان نہیں ہوتا، لیکن ساری کافی حوصلہ افزائی ہو جاتی ہے، اور تہاڈے ایک لائک نال کسی مستحق دی مدد ہو سکتی ہے۔ تے دوستو باقی ٹریکٹر دی کنڈیشن تسی سامنے ہو کہ ٹریکٹر لگی ہوئی ہے، اور باقی جڑا نا کسی قسم دا موقع دے کم کوئی نہیں ٹریکٹر دا۔ اگر تسی خواہش مند ہو استعمال کرنا رابطہ کر سکتے ہو۔ تو دوستو اس کے نال ہی نیکسٹ ویڈیو تک اجازت ہے، سچا سانس، باقی ملاقات، باقی اللہ حافظ۔